دوستو السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے دوستو؟ میں یہاں تھوڑا وسیب دا شاعر غلام مرتضیٰ خود تساں میرا دیتے پہ یوٹیوب چینل ادبی سوچ دوستو، تھوڑا کمال محبت اللہ تو آپ کو ڈھیر اس نال نوازے، تساں میرے شعروں کو پسند کریں دو، تساں میرے نال کمال محبت کریں دو دوستو۔ دور کچھ اس طرح دا نظر آمدا پہ جو منڈے تے ہاتھ رکھان لے لوگ، اندروں وسان لے لوگ، اندروں ٹھیک کہہ نہیں ہوندے دوستو۔ خیال کرے سو، یقین کرے سو، تساں جن تے ہی بھروسہ کر گن سو، جن تے اعتبار کر گن سو، وہ بس وہ تک تہاڈا سجن سو جیو تک اندے نال تے اعتبار نہ کرے سو۔ جڑے ویلے اعتبار کر گن سو نا بلا تو اے جو تہاڈے گوڈے ٹکوے سے، جو تہاڈا دماغ تے ڈھکنیاں کھول وے سن، ٹھیک ہے نا سی؟ لہٰذا اے میں پیغام تہاڈی ذات تک پہنچاون لازمی سمجھدا ہم۔ دے دے پایا روز اکھی نال جو ایویں ہندے نال نال ایک ڈوڑھا تاری نظر کرندا پیا، جو ایویں غیر دا نام بدنام ہوندے ہوندے اپنے ہن جڑے لٹ ویندن، دکھ دیکھ تے سجن پیارے بھی بس راہ وچ چھوڑ تے پھٹ ویندن، ایویں نکمی عام جی گال پچھوں کئی رشتے خون دے ترٹ ویندن، جندے ازل تو اجڑ نصیب وجن اوہے جگ وچ ہل اਣ کھٹ ویندن، جندے ازل تو اجڑ نصیب وجن اوہے جگ وچ ہل اਣ کھٹ ویندن۔ دوستو، میرے چینل کو ادبی سوچ کو ضرور سبسکرائب کرے سو، میرا ویڈیو ضرور دیکھ سو۔ تہاڈے کمال محبتاں، تہاڈا ہی احسان۔ میں شاعر دے غلام مرتضیٰ خود، السلام علیکم۔